اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فلا صدق ولا صلى ولكن كذب وتولى، ثم ذهب إلى أهله يتمطى، أولى لك فأولى، ثم أولى لك فأولى، أيحسب الإنسان أن يترك سدى، ألم يك نطفة من مني يمنى، ثم كان علقة فخلق فسوى، فجعل منه الزوجين الذكر والأنثى، أليس ذلك بقادر على أن يحيي الموتى۔ فلا صدق ولا صلى، پس اس نے نہ تصدیق کی اور نہ نماز پڑھی۔ ولكن كذب وتولى، لیکن اس نے تکذیب کی، جھٹلایا اور پیٹھ پھیر کر چلا۔ ثم ذهب إلى أهله، پھر اپنے گھر والوں کی طرف چلا، يتمطى، اکڑتے ہوئے۔ أولى لك، ہلاکت ہے تیرے لیے، فأولى، پھر ہلاکت ہے تیرے لیے، ثم أولى لك، پھر ہلاکت و بربادی ہے تیرے لیے، فأولى، پھر ہلاکت ہے تیرے لیے۔ أيحسب الإنسان، کیا انسان یہ سمجھتا ہے، أن يترك سدى، کہ اسے مہمل اور بیکار چھوڑ دیا جائے گا؟ ألم يك نطفة من مني يمنى، کیا وہ ایک نطفہ نہیں تھا منی کا، يمنى، جسے رحم میں ٹپکایا گیا؟ ثم كان علقة، پھر وہ ایک لوتھڑا تھا، فخلق، اسے اللہ تعالیٰ نے تخلیق کیا، پیدا کیا، بنایا، فسوى، اور برابر کیا۔ فجعل منه الزوجين، پھر اس نطفے میں سے ہم نے دو جوڑے بنائے، الذكر والأنثى، نر اور مادہ۔ أليس ذلك بقادر، کیا وہ ذات اس بات پر قادر نہیں ہے کہ أن يحيي الموتى، مردوں کو زندہ کرنے پر؟ قیامت ہی نا ذکر پوری سورت وچ تقریباً چلنا آیا، اور اج اللہ تعالیٰ پچھلی آیات وچ ایک انجام ذکر کیتا ہے کہ بندہ مرن لگیا اس نی کے کیفیت ہونی اور کس حالت وچ او دنیا توں روانہ ہونا اور اس وقت اس نے کے خیالات ہونے۔ ایہہ کل نی آیات وچ گزرے۔ اللہ فرمانے پئے نیں، حالات اس واسطے ہن کہ فلا صدق ولا صلى، نہ انہاں ایمان نی تصدیق کیتی، یعنی نہ ایمان آندا، ولا صلى، اور نہ نماز پڑھی۔ پچھے بھی سورت مدثر وچ اک آیت گزر گئی کہ جہنمیاں کو جیہڑے ویلے سوال ہوسی کہ تسی جہنم وچ کی کن پہنچے ہو، تاں ہن جواب وچ آسن کہ لم نك من المصلين، اسی نماز نہیں پڑھنے۔ اوتھے میں عرض کیتا ہے کہ بھئی نماز تاں کافراں تے کوئی نہیں، وت انہاں ایہہ گل کیوں آکھنے پین؟ تاں اس تے اک اختلاف دسیا کہ علماء نے نزدیک فروعات جیہڑیاں ہن، فروعی چیزاں، ایمان اور اعتقادی اور عقیدے نیاں چیزاں توں ہٹ کے بھی کافرانہ جیہڑا عذاب ہے، اس وچ کمی اور بیشی ہوسی کہ کافر بھی ہے اور فلانی نیکی کیتی نے، تاں او کفر نی وجہ توں تاں عذاب ہوسی، اور ادے جیہڑی نیکی کیتی، اس نی وجہ توں کجھ بچت ہووے سی۔ اور ادے جیہڑا نیکی بھی نہیں کیتی اور کفر بھی ہووے، تاں کفر نا عذاب بھی ہووے اور نال اس نیکی نہ کرنے نا بھی اضافی عذاب دتا ویسی، لیکن بنیاد او کفر ہی ہوسی۔ تے ایہہ بھی نماز نہیں پڑھی، اسی معنی چ کہ نہ ایمان آندا اور نہ کوئی نیکی نا کم کیتا۔ ولكن كذب وتولى، ہاں، روز تکذیب کیتی، جھٹلایا، انبیاء نا انکار، قرآن نا انکار، نبیاں نا انکار، تے روز ای کم کرنا رہا، ایمان آلے پلے نہیں آیا۔ اور بعض علماء لکھیا کہ ان آیات نا تعلق ابو جہل اور بعضیاں عدی بن ربیعہ اور کئیاں ہور نام بھی لکھے نیں، زیادہ ابو جہل لکھے نیں کہ ایہہ ابو جہل جیہڑا اس انداز وچ آپ صلی اللہ علیہ وسلم نی تکذیب کر کے، انکار کر کے، اور لوگاں بھی آکھیا کہ، اور توہین آمیز انداز وچ حضور صلی اللہ علیہ وسلم نے متعلق کہ ایہہ کے آکھنے نیں اور کے ساڈا انہاں سارا نظام خراب کیتا ہویا۔ تے اس قسم نی گفتگو تے اللہ تعالیٰ اس نے متعلق ان آیات لائیاں۔ تاں الانسان توں مراد ابو جہل بھی ہو سکنا یا مجموعہ کفار، ساریاں نیاں تقریباً بولیاں اور عادتاں انہیاں ہیاں جیہڑیاں ابو جہل نیاں ہیاں۔ تاں ہک فرد وی ہو سکنا، ایہہ وی ہو سکنا، اور انہاں نے عمومی جیہڑا مزاج ہے، اس دے مطابق ساریاں نا ایہہ ہی مزاج ہے۔ بہرحال، جیہڑا وی ہووے، اس دے متعلق اللہ فرمانے پئے، ثم ذهب إلى أهله، ادھروں تکذیب کرینا وینا، ادھروں کنک کیتی وینا، اور اپنے گھر والے پلے وینا پیا، يتمتع، اور بڑا آکڑ آکڑ کے وینا پیا، اترانا پیا۔ اس نی چال وچ غرور اور تکبر ہے، اور اسی متکبرانہ انداز وچ اوہ اپنے گھر نی طرف وینا پیا۔ اللہ فرمانے پئے، أولى لك فأولى، ثم أولى لك فأولى۔ ایہہ جیہا آدمی جیہڑا تکذیب کرے اور روگردانی کرے اور تصدیق نہ کرے اور اکڑ اور غرور وی ہووے، تاں اللہ فرمانے پئے نے، ایہہ جیہے لوکاں واسطے ہلاکت اور بربادی، اور اس ہلاکت اور بربادی نا چار واری ذکر کیتا نے۔ ہلاکت ہے تہاڈے واسطے، وت ہلاکت ہے، وت ہلاکت ہے، وت ہلاکت۔ اور اکثر مفسرین ایہہ ترجمہ لکھیا اور علامہ ابن کثیر اس نا ترجمہ لکھیا کہ ایہہ طنزیہ انداز وچ اللہ تعالیٰ انہاں آیات اتاریاں۔ اور اگر اوہ طنزیہ معنی گھدا ونجے تاں وت آیت نا مطلب ایہہ بنسی کہ توں چونکہ تکذیب والا پہ اللہ نی، رسول نی، اور گردن مروڑنے والا اور تکبر کرنے والا، تاں أولى لك، تہاڈے واسطے ایہہ ہی چال مناسب ہے۔ فأولى لك، وت وی تہاڈے واسطے ایہہ ہی ٹرنا مناسب ہے۔ جیہی جی توں چال چلنا پیا نا، توں ایہہ چال چلنا رہو، توں ایہہ ہی چال ڈھکنی۔ اور اگر ایہہ ترجمہ کیتا ونجے تاں وت ایہہ طنز ہے۔ جی کوں دوئی جائی اللہ تعالیٰ فرمایا، ذق، اس عذاب چکھ، إنك أنت العزيز الكريم، توں بڑی عزت والے ہو نا، تے توں بڑا وڈا ہو۔ تاں ہن عزت والیاں عذاب تاں نہیں دتا وینا، لیکن طنزیہ انداز وچ اللہ فرمانے پئے کہ ایہہ جہنم نا عذاب ہن چکھ۔ دنیا تے توں اپنے آپ بڑا وڈا سمجھنے ہو کہ میں بہت بڑا وڈا، تاں ہن مزہ چکھ اور گھن۔ ایہہ بھی أولى لك فأولى، اگر ایہہ اس وچ ہلاکت اور بربادی نے معنی وچ نہ ہووے، کیونکہ ایہہ ویل توں ماخوذ ہے، اگر ویل توں بنیا تاں وت اس نا معنی ایہہ وے ہلاکت، اور اگر اس نا معنی اوہ طنزیہ کیتا ونجے تاں وت ایہہ قرب توں کہ تہاڈا قرب اسی چ ہی ہووے اور تہاڈے مناسب بھی ایہہ ہی ہووے کہ جیہڑی توں چال چلنا پیا، توں ایہہ چال چلنا رہو، جس دیہاڑے توں ساڈی گرفت وچ آسیں تاں اس دیہاڑے تہاں پتہ لگ ویسی۔ اگے اللہ اک ضابطہ بیان فرمانے پئے، أيحسب الإنسان أن يترك سدى۔ ایہہ انسان کے سمجھنا کہ میں نا انجے بیکار چھوڑ دیواں، مہمل۔ سدیٰ عربی چ آہدن شتر بے مہار، جیہڑا اٹھ بغیر رسی توں اور بغیر کہیں مالک توں جدے اس نا منہ آوے اوہ لگا ونجے، تاں اساں آہدن ابل سدیٰ، شتر بے مہار۔ تے اس نا معنی اردو چ ایہہ ہووے کہ أيحسب الإنسان أن يترك سدى، انسان کے سمجھنا کہ اوہ شتر بے مہار ہے، جو کجھ مرضی اوہ کرینا رہوے، اس کوں کوئی سوال نہ ہوسی، کوئی پچھ گچھ نہ ہوسی۔ اٹھ اگر اوہ بے مہار ہو ونجے تاں اساں تاں وت بھی بے مہاری ڈھکنی کہ اس نہ کہیں معبود بنایا، نہ اوہ کہیں نا معبود بنیا، نہ اس کوئی نافرمانی کیتی، نہ اس کوئی بغاوت کیتی۔ تے جانور اوہ تاں اپنی مرضی نال ٹرے اور پھرے، لیکن انسان اک اللہ تعالیٰ انسان اس کائنات نا دولہا بنا کے بھیجا اور اس کائنات نا اساں رہبر اور رہنما بنا کے متا۔ وت انساناں وچ ہی دنیا تے نیکیاں بھی ہونیاں پیاں، گناہ بھی ہونے پئے۔ تے ہک انسان ساری زندگی پھونک پھونک کے قدم رکھنا اور محتاط کھانا، محتاط پینا اور اللہ نی عبادتاں ادا کرنا، پنج ٹائم نی حاضریاں مسیتی دینا، قرآن نیاں تلاوتاں کرنا اور جناب رات نے تہجد پڑھنا، صدقے کرنا، خیراتاں کرنا، کہیں تکلیف نہیں دینا، دکھ نہیں دینا۔ ایہہ بندہ بھی مر کے مٹی ہو گیا اور اساں اس تمام اعمال نا کوئی بدلہ نہ دتا ونجے۔ اور ہکی بندے کائنات وچ لکھاں ظلم کیتے ہن، زیادتیاں کیتیاں ہن، لوگاں نے راستے تنگ کیتے ہن، انہاں تے ظلم کیتے ہن، زیادتیاں کیتیاں ہن، لوگاں بے گناہ قتل کیتا اور انہاں نیاں عزتاں اچھالیاں ہن، فحاشی، عریانی، بے حیائی نے بے تحاشے ارتکاب کیتے ہن اور سینکڑاں لوگاں قتل کر کے یا ایجا گناہ کر کے فوراً مر گیا کہ اس نا اوہ گناہ صدیاں پچھوں قوماں اس نے گناہ نی سزا بھگتنیاں رہیاں۔ تے اساں مرنے توں بعد فوراً مٹی کر دتا ونجے اور کوئی بدلہ نہ گھدا ونجے، کوئی انتقام نہ گھدا ونجے، کوئی اس کوں پچھ گچھ نہ کیتی ونجے۔ اللہ تعالیٰ فرمانے پئے، کیسی سوچ ہے؟ تسی اگر ایسا آپ بھی سوچو تاں تساں نا ضمیر بھی آکھسی کہ نیکی کرنے آلیاں بدلہ ملنا چاہینا اور گناہ کرنے آلیاں گناہ نی سزا ملنی چاہینی۔ کہ اک آدمی اتنے گناہ کرے اور اساں 50 بندہ قتل کر کے تے خودکشی کر دینا اور اسی لمحے آپ بھی مر وینا۔ ہن بندہ آکھے جی سارے برابر ہو گئے، بس مٹی ہو گئے، ختم ہو گئے۔ اللہ فرمانے، أيحسب الإنسان أن يترك سدى، انسان ای سمجھنا کہ میں اساں ہنجے چھوڑ دیساں۔ ألم يك نطفة من مني يمنى، اساں پہلے اپنی پیدائش اور ابتدائی مرحلہ تک گھنے، کیا ایہہ اک منی نا نطفہ اور قطرہ نہیں ہے؟ يمنى، جیہڑا ٹپکایا گیا ماں نے رحم وچ، اور کائنات نے تمام لوگ، تمام اولاد آدم، چاہے اوہ انبیاء اور رسول ہن، تے چاہے کوئی بقراط تے سقراط تے افلاطون ہے، ہر کائنات نا بندہ اللہ تعالیٰ منی نے قطرے نال پیدا کیتا۔ اور تمام لوگاں نے وجود ہیں دنیا تے، ہک ماؤ نا خوش نصیب پتر ہے، جس واسطے اللہ اپنے سارے قانون بدل دتے ہیں، اور اوہ حضرت سیدنا عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام ہن، جیہڑے اس قانون اور ضابطے توں ہٹ کے پیدا کیتے گئے ہن۔ نہیں تے دنیا تے کوئی بھی مائی نا لال من مني يمنى نے قانون توں علاوہ اس نے دنیا تے آونے نا ہور کوئی طریقہ نہیں۔ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام اس چوں نہیں تے مٹی نے اس گندوا کے اور ادوں پیدا کر دتا، لیکن تمام لوگاں اس چوں گزار کے آندا اور گزار کے انہاں پیدا کیتا۔ تے اللہ فرمانے پئے ہن، ہک منی نا قطرہ جیہڑا کئی وقت ہک رحم وچ ٹپکایا جا رہیا ہے، اتنا بے بس ہے، تے اج اسی منی نا بنیا ہویا قطرہ تے اج ساڈے نال پیا آکڑنا، ساڈے دائیں کنڈ پیا کرینا، تے ساڈے دائیں تے ساڈے رسول دائیں کنڈ کر کے بڑا آکڑ کے پیا ٹرنا۔ اس آکڑ کے ٹرنے آلیاں دسو کہ ذرا اپنا پچھلا زمانہ بھی یاد کر کہ اساں تواں کتھوں لگا کے آندا۔ ثم كان علقة، وت ای جناب صاحب، سردار صاحب، متکبر صاحب، مغرور صاحب، کافر صاحب، مکذب صاحب اور متولی صاحب، گردن پھیر کے ٹرنے آلے اور ای اکڑ کے چلنے آلے، وت اساں ایساں ہک علقة، لوتھڑا بنایا، بے جان۔ فخلق، وت اس تے اپنی قدرت وکھائی، اساں تخلیق کیتا۔ فسویٰ، وت اساں برابر کیتا۔ ہاں جی، گڈی نا فریم ڈنگا ہوئے نا، تے اوہ گڈی سڑکاں توں بھی جناب ادھی ادھوں پئی وینی ہونی، پچھوں دوئی پلے ہونی، اگوں دوئی پلے ہونی، اور جناب، ہر پلوں ڈنگی ڈنگی نظر آنی۔ اللہ تعالیٰ پئے فرمانے، میں انسان نے فریم بالکل برابر پیدا کیتا، تاکہ ایہہ ہک بندہ کوئی معذور ہووے نا، ڈنگا، جس نا فریم ڈنگا ہووے تے لنگڑانا پیا ہووے، تاں اوہ شودے نی کے کیفیت ہونی؟ ہزاراں نے مجمع وچ اوہ ہک عیب دار ہونا۔ اللہ تعالیٰ اکثریت صحیح اور سدھا پیدا کیتا۔ تے اتھے بھی ثم سواک، سورۃ انفطار وچ آنا پیا کہ اساں تواں وت برابر بھی کیتا۔ انجے نہیں بھئی منی نے قطرے چوں پیدا کر دیو، کوئی سدھا جمنا، پٹھا جمنا، ڈنگا جمنا، کوئی جے جے بھی پیدا ہونا رہے، نہیں۔ فرمایا پورے تعداد اس نی کے نام ہے تسویہ، انگلیاں نے پورے، پیراں نیاں انگلیاں، سر، ہتھ، ہڈیاں بالکل برابر رکھیاں اور پیدا کر کے برابر کر دتا۔ فجعل منہ الزوجین، وت اوہ قطرہ تے ہک ہی آیا تے پانی آیا، اساں اس وچوں کوئی نر بنا دتے ہن، کوئی مادیاں بنا دتیاں ہن، کوئی مذکر، کوئی مؤنث، کوئی مرد اور کوئی عورت، کوئی جاگنے آلے تے کوئی سونے آلے۔ ألیس ذلک بقادر، کیا جس خدا اتنا کر گھدا، اسی اس گل تے قادر نہ کہ قیامت دیہاڑے مردیاں زندہ کر گھناں؟ مڑ مڑ کے آکھنے ہو، کیکن زندہ کریسن، کیکن زندہ کریسن، کیکن زندہ کریسن؟ اگر میں منی نے قطرے توں اتنا خوبصورت انسان بنا گھدا، تے بنے ہوئے دوبارہ اٹھاونا تے کوئی مشکل نہیں نا، چاہے اوہ مٹی بھی ہو گیا، تے اس نا ہک وجود تے بن چکا، مثال بن چکی، دوبارہ اساں پیدا کرنا میرے واسطے کوئی مشکل نہیں۔ ایہہ آیت آوے، آپ صلی اللہ علیہ وسلم اکثر اس موقع تے کوئی نہ کوئی اگوں جوابی جملہ ارشاد فرمانے ہوندے۔ کدی فرمانے، أنا علی ذلک من الشاہدین، اے اللہ، میں اس گل تے گواہ واں کہ توں مردیاں زندہ کرنے تے قادر ہے۔ اور کدی فرمانے، بلیٰ، کیوں نہیں، اسی اس نے اقراری ہاں کہ تسی مردیاں ضرور زندہ کریسو۔ اور انہیں ہن سورت تین نے آخر وچ، ألیس اللہ بأحکم الحاکمین، تو اتھے بھی آکھنا چاہیے نا کہ بلیٰ انت بلکہ ایتھے علیٰ کل شیء قدیر وی آکھ سکدے ہو کہ اللہ ہاں کیوں نہیں، تسی ہر چیز تے قادر ہو۔ تے ان دو ترے سورتاں نے، ہن اگے سورت مرسلات آنی پئی، فبأي حديث بعده يؤمنون، اس توں بعد کیہڑی گل ہے جس تے ایمان آنیسو؟ تے بندہ آکھے اسی اے اللہ تہاڈی اسی گلاں تے اور اسی قرآن تے ایمان آنینے۔ تے ایہہ وی ہے چونکہ اوہ کہ سوالیہ انداز ہے کہ کیا اسی قادر نہ مردیاں زندہ کرنے تے؟ تے ایتھے آن کے نمازاں تے اجازت نہیں، نفلی نماز وچ آکھ وی سکنے ہو، نہیں تاں عام موقعیاں تے ایہہ سورت پڑھی ونجے تے دل وچ ہی آکھیا ونجے اختتام تے کہ کیوں نہیں، ساڈا رب اس تے قادر ہے، اساں پوری پوری قدرت حاصل۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه.